اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے، مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ یہ چکم محفل تراشی نو محفل تخلا ورکی، چکم محفل تراشی نو محفل تخلا ورکی۔ داگر محفل کلا دا او داگر محفل زینت دے، داگر محفل کلا دا او داگر محفل زینت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے، مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ گستاخو کا دیانی لر شمشیر بینیام دے، گستاخو کا دیانی لر شمشیر بینیام دے۔ آواز دا حقی غرز پر تکڑی پا جرت دے، آواز دا حقی غرز پر تکڑی پا جرت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے، مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ دانر مفتی محمود قافلے سرا روان دے، دانر مفتی محمود قافلے سرا روان دے۔ مائن پا جماعیت و پا قائدی جماعیت دے، مائن پا جماعیت و پا قائدی جماعیت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے، مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ قائد فضل الرحمن سرا ولاڑ پہر ڈگر دے، قائد فضل الرحمن سرا ولاڑ پہر ڈگر دے۔ پاگر میدان کڑی پا مولانا صاحب غیرت دے، پاگر میدان کڑی پا مولانا صاحب غیرت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے، مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے۔ اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے، اللہ ورطا ورکڑی فصاحت و بلاغت دے۔ قہری زحمت باندی دخپل آزان گران دے، قہری زحمت باندی دخپل آزان گران دے۔ قہری لائق زاد باندی ہم خپل آزان گران دے، قہری لائق زاد باندی ہم خپل آزان گران دے۔ واللہ چی دا مفتی سیب سرائی دیر زیاد محبت دے، واللہ چی دا مفتی سیب سرائی دیر زیاد محبت دے۔ اللہ ورطا ورکڑی
فصاحت او بلاغت دے اللہ ورتا ورکڑی فصاحت او بلاغت دے مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے اللہ ورتا ورکڑی فصاحت او بلاغت دے اللہ ورتا ورکڑی فصاحت او بلاغت دیا دا نظم دا پارا فرمائش کون کی رون دی حافظ ریاض احمد او حافظ لائق زادہ او جناب اکبر علی صاحب آواز دے دا حافظ فدا اللہ فدا ریکارڈنگ صدای حسان اسلامی اسٹوڈیو پبین و شہرہ مفتی فضل غفور صاحب شاگین خطابت دے اللہ ورتا ورکڑی فصاحت او بلاغت دے اللہ ورتا ورکڑی فصاحت او بلاغت دیا